لیکن جناب والا گزر جاؤ بندے دے کولو انہوں 3 پیغام سنانے نے توجہ کرے ذرا میرے نبی تشریف فرمانے کملی والے دیاں اکھاں وچوں اتھرو آ رہے حضرت عبداللہ بن مسعود میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے ویکھیاں تے کریم آقا دیاں اکھاں وچوں اتھرو آ رہے فرمایا کملی والے دسو نہ رون دی وجہ کیے میرے نبی نے فرمایا مینوں قیامت دیاں نشانیاں حضرت جناب عبداللہ بن مسعود کہندے نے کچھ نشانیاں میں بیان کرنا چاہنا توجہ کرو حضرت عبداللہ بن مسعود نے فرمایا راوی نے جناب والا کہندے نے نبی پاک سرکار دو عالم نے فرمایا عبداللہ ایک وقت ایسا آ جائے گا لوگ مطلب والے ہو جان گے مطلب ہوئے گا تے سلام کرن گے مطلب نہیں ہوئے گا تے پچھن گے بھی نہیں مطلب ہوئے گا تے جناب جنازے دے اندر جان گے مطلب ہوئے گا تے جناب چودھری صاحب نو سلام کر دیاں لیکن اپنے بھائی نال ناراضگی پا کے بیٹھے ہوئے ہیں مطلب ہے تے جناب والا لوکاں نال سلام کر دیاں لیکن جناب والا بھائی دیاں دھیاں جناب جوان ہو رہی ہیں انہوں دی طرف جناب والا کوئی توجہ نہیں ہے بھائی جناب والا بستر مرگ تے موجود ہے او دے بیمار پرسی واسطے نہیں جاندے ہاں مطلب جے کوئی نہیں ہے جناب غریب ہے کی دے گا تے میاں صاحب کہندے نے کہ مطلب ہووے تے نور محمد مطلب ہووے تے چودھری صاحب مطلب ہووے تے ملک صاحب مطلب نہیں جناب والا ملک دی جناب بڑے بندے دی کوئی کتی مر جائے تے ادا بھی جناب والا افسوس ہے غریب دی ماں مر جائے تے پچھن واسطے بھی نہیں جاندے ہاں دعا کرن واسطے بھی نہیں جاندے ہاں میاں صاحب فرماندے نے مطلب ہووے تے نور محمد تے نہ ہووے تے نوراں اتھے کسے دا کوئی نہیں محمد جد مطلب ہو جائے پورا ہے مطلب ہوئے تے سلام کرنگے جناب مطلب نہیں ہے تے کوئی سلام نہیں ہے دوسرا میرے نبی نے فرمایا توجہ میرے نبی نے فرمایا اپنے گھر آباد کرنگے اللہ دے گھر ویران کرنگے اپنے گھر تے ساڑے آباد نے جناب والا ویران اللہ دا گھر ہے بازار تے جناب والا آباد نے مسجداں جناب والا ویران نظر آ رہی ہیں سنیو میں ایک گل کرنا چاہنا ہوں حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ ہو سکتا ہے جناب والا میری گل توڑے سینے دے اندر اتر جائے حضرت جنید بغدادی ایک بستی دے اندر تشریف لے کے گئے ویکھیاں جناب والا ایک نو بھی کہندے نے یار مینوں گھر دے اندر جگہ دے ایک نو بھی کہندے نے مینوں روٹی دے دے نہ کسی نے جناب جگہ دیتی ہے نہ کسی نے جناب اپنے گھر وچ جگہ دیتی ہے حضرت جنید بغدادی مسجد دے اندر آ گئے اللہ دے گھر وچ جناب عبادت پہ کر دینے لیکن نوجوان توجہ کرے ہو مسجد دیاں دیواراں وچوں آواز پئی آوے مسجد دے چھت وچوں آواز پئی آوے مسجد دیاں دیواراں کہندیاں نے مولا اس بستی نو آباد نہیں کرنا ہے اس بستی نو برباد کر دے جویں انہاں نے سانو برباد کیتا ہے یا اللہ تیرے گھر نو برباد کیتا ہے ایویں انہاں نو برباد کر دے حضرت جنید بغدادی کہندے نے صبح ہوئی تے جناب والا جدوں میں لوگاں تے کول گیا لوگاں نے کہا جنید آ گئے ہو کوئی کہندہ جناب میں نو فالے جے کوئی کہندہ جناب میں نو کینسر ہے کوئی کہندہ میں بلڈ پریشر دا مریض ہاں حضرت جنید بغدادی نے کہا میں تو انہوں کوئی تویز نہیں دیواں گا میں جناب والا تو انہوں کوئی دوائی نہیں دیواں گا ایک کورس دے کے جا رہے ہیں 40 دنہ دا کورس ہے 40 دنہ دا کورس ہے جناب ایک کورس کر لو تھوڑیاں بیماریاں درست ہو جان گیاں لوگاں نے پوچھا جنید بغدادی کیڑا کورس ہے حضرت جنید بغدادی نے کہا اللہ دے گھر نو آباد کر لو اللہ تواڈی بیماریاں نو دور کر دے گا 40 دن تو بعد حضرت جنید بغدادی آ گئے جناب مسجد اندر نماز پڑھی باہر نکلے جناب کیا آؤ لوگوں میں تو انہوں تویز دیواں آؤ لوگوں میں تو انہوں دوائیاں دیواں سارے لوگاں نے کیا جنید
سانو کسے تویز دی ضرورت نہیں ہے، سانو کسے دوائی دی ضرورت نہیں ہے۔ اللہ دی قسم ہے جدوں تک اساں نے اللہ دے گھر نو آباد کیتا ہے، اساں نے اللہ دے گھر نو آباد کیتا ہے، اللہ نے ساڈے گھراں نو آباد کر چھوڑیا ہے۔ تیسری نشانی توجہ، تیسری نشانی میرے نبی نے فرمایا لوگ بیوی نو خوش کرنگے، والدین نو ناراض کرنگے۔ بیوی دی گل تے جناب والا مٹھی لگ دیئے، ماں تے باپ دی گل مٹھی نہیں لگ دیئے۔ جنہاں نے بچپن وچوں پکڑ کے چلنا سکھایا ہے، جنہاں نے نہ گرمی ویکھیے نہ سردی ویکھیے، تیرے واسطے جناب والا لگے رہنے۔ میرے نبی نے فرمایا بیویاں نو خوش کرنگے جناب، والدین نو ناراض کرنگے۔ کہنا اللہ کہندا ہے کہ پتر لے گئیاں نوآں، پتر لے گئیاں نوآں تے دھیاں لے گئے ہور۔ آ رہی سمجھ؟ پتر لے گئیاں نوآں تے دھیاں لے گئے ہور۔ بڈھی تے بڈھا ویڑے چ انج بیٹھے جویں بیٹھے نے چور۔ ہے کہ نہیں؟ بڈھا جناب والد کمرے دے اندر موجود ہے، ماں دوائی واسطے کہہ رہی ہے لیکن ٹائم نہیں ہے۔ آ سن آخری